معزز سامعین سجنوں تے مترو السلام علیکم دوستو، میری نظم دا عنوان چندہ چندے تے بڑا زور تے چندے ڈیمن تے بڑا زور تے اپنی عوام اگر یہ لوگ جڑے بڑے بڑے مینار تے بڑے بڑے مسیطہ تے بڑے بڑے معاملات کریں دن، اگر یہ چندے غریب لوگے کوئی دیون تا امید ہی میں جو کوئی بندہ بکھا کہنا سن سے، کوئی بندہ ننگے تن کہنا ہو سے، کوئی بال ننگے تن کہنا ہو سے۔ میرے پیارے دوستو، جو ایک مولوی دا ملہ دا ایک رویہ بڑھ گئے کہ چندے اگاڑن، انہاں چندیاں چوں کھاونا، انہاں چندیاں چوں کاراں گرنیاں اور بالیں دیا روٹیاں سکاتے بیچڑیاں اور لوگاں دے دانے آندن، اچھڑ دے دانے آندن، انہاں کو بیچنا، اپنے بڑے بڑے پراڈو تے گڈیاں گرنیاں اور خطابت کو مل بیچنا تے بہت بڑیاں فیساں گرنیاں۔ میلاد مصطفیٰ تے جی میں جو منڈی لگ دیئے ای میں منڈی لگی کھڑی ہوں دیئے تے نعت خانے دیاں بھی تے شہران دیاں بھی تے مولویاں دیاں بھی، کیونکہ نبی اکرم تاجدار مدینہ محمد مصطفیٰ دے جتنے اولیاء اللہ آئین انہاں تے ڈپٹیاں لگیں، او آتے مفت آتے دیرے لاتے نے، لوگاں کو لنگر کھوائے نے اور لوگاں کو مسلمان کیتے نے۔ این برے صغیر دے وچ ساڈے اولیاء اللہ دا اے احسن کردار، احسن گفتار، احسن کمال علم جو آتے جی میں معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ سائیں آتے ہندوستان اجمیر ڈیرا لاتے 90 لاکھ لوگوں کو مسلمان کیتا ایک نگاہ دے نال۔ اساڈے مولوی تقریر کرن، خطاب کرن بیٹھے تا مسلمان دا دل بھی مسلمان نہیں تھیندا۔ تا میں این حوالے نال کچھ اشعار پیش کرن چاہنا، کنہیں کو بڑے مشکل لگ سن، کنہیں کو چنگے لگ سن، اور امید ہے جڑے بہت بڑے سخن ور لوگ ہیں اور جڑے صحیح مانے مولوی دا کردار نہیں رکھ دے تے اولیاء اللہ دا کردار رکھ دیں تو وہ انتہائی خوش تھی سن اور انتہائی میں کداد لے سن۔ جے خلق خدا نال نہیں پیار تیڈا تو بندہ نہ ڈانڈا نہ پتھر نہ لوہا، جے خلق خدا نال نہیں پیار تیڈا تو بندہ نہ ڈانڈا نہ پتھر نہ لوہا، تے کوسا چکے سا مخیر امیرا تیڈا زر نہ زر ہے نہ مٹی نہ گوہا، کڑا تے کو آکھس محمد نبی سہیں تو مسجد تے لاڈے جو سونے دا بوہا، کڑا کہیں ولی تے تو منگیا غلاف ہے، کڑا کہیں قبر تے تو منگیا ہے سوہا، تے چھڑیں دی چھت دا جیندہ ہوئے حجرہ، کڑا تے تو منگس میں کوڑے زریرے، امت میں دی بختوں جو مردی ہے جگتے کہ تو مسجد تے لاڈے میں ہیرے، تے چھڑیں دی چھت دا جیندہ ہوئے حجرہ، کڑا تے تو منگس میں کوڑے زریرے، امت میں دی بختوں جو مردی جہاں تے آنکھے جو مسجد تے لاڈے میں ہیرے، میناریں تے سونے دے گھڑے پیا لیندی، وڈی ڈکھ ڈکھیں دی تے نا پیا کڈھیں دی، تے چندے پیا دیں دی، وڈا سر مریں دی، جے سائل بھی آوے تا چھڑکاں پیا دیں دی، علا پیا علیں دی تے دھکے ڈیویں دی، محمد دی امت کو بکھا مریں دی، مزاراں تے قیمت دے کپڑے چڑھیں دی، تو غربا دی دھی تے نہ بوچھڑ سٹیں دی، تو غربا دی دھی تے نہ بوچھڑ سٹیں دی، جڑے چندے دیں دی او ملا پیا کھاں دی، جڑا کلہا پیدل او کاراں تے چڑھ گئی، او ملا دی مئی جی خریدے پہ ریشم، او ملا دی مئی جی خریدے پہ ریشم، او مسجد دا چندہ بازاراں تے چڑھ گئی، جڑے چندے دیں دی او ملا پیا کھاں دی، جڑا کلہا پیدل او کاراں تے چڑھ گئی، او ملا دی مئی جی خریدے پہ ریشم، او مسجد دا چندہ بازاراں تے چڑھ گئی، غریباں دے بالن نہ لیراں بدن تے توڑیں عید آوے
تگلیرو لیرن خدا کو خریتا مسیتاں اساریں تیرے گھر تے لگ دے جو چرتے زریرن اصل پیر کہنی او جیویں چا آکھن اے چندے دے ملا تیرے پیر پیرن خدا آکھے مسکین میڈا ہے کمبا خدا آکھے مسکین میڈا ہے کمبا خدا آکھے مسکین میڈا ہے کمبا اندے کمبے والے اتھاں جو ظہیرن تیرے سنگے مرمر غریباں دے جھوپڑ کیویں دیکھا تیڑیاں جو قبراں لکی سن وہ خدا تیری ڈہدا بیٹھا ہے سخاوت تیرے منہ تے دولت یا خبراں لکھی سن کڈانتے کو آکھے ولی جو خدا دے میرے کیتے کپڑے تو ریشم دے آنی غریباں دے بالیں کو لیراں نہ دیوی مزاراں تے چادر چڑھامی شہانی تو چندے تا لکھاں دے لکھڑ وٹیں دی تو منگتے کو دیں دی تا آنی چوانی ہے افسوس دولت تیری دا بہوں ہے نہ ناراض اصلوں تھیمی میڈا جانی خدا خلق بکھی خدا بھی نہیں تیڈا تونے سجدے دے میں خدا نال جنگے مسیتاں اساریں تونے پڑھ نمازاں خدا کو بھی تیں بے حیا نال جنگے خدا کو بھی تیں بے حیا نال جنگے اوڈے دیکھو مودی پیا مندر بنے دے اوڈے دیکھو مودی پیا مندر بنے دے تے سونے دے بتن تے بکھی عوامیں او بتاں تے زر پہ وٹیں دن کروڑاں اتھا موت بندے کو صبح تے شامیں اے مخلوق فٹ پاتھیں اتے پہ مردی او ہندو شرابی جو پیندے پہ جامیں انہاں دی بھی غدار جو ہے حکومت انہاں دا بھی راضی نہ بھگوان رامیں پئی مخلوق بختوں اے سڑکاں تے مردی او بھگوان مندر تے سونے پہ لیں دے اے بے کک کریں دے وہ محلاں تے لیں دے او بے دیکھو مندریں چڑھاوے چڑھے دے کرے یاد امت کو ہر ویلے آقا تونے وچ نمازے ہے غم ٹال کیڈا یتیماں کو مونڈھیں تے چاہتے کھڑاوے کریندہ غریباں دا ہے خیال کیڈا بیماراں کو پوچھے دعائیں بھی دیوے سنبھالاں بھی لہندا ہے دل نال کیڈا تونے ویندے صدرا تونے عرش پہنچے اے امت بھی یادے اے لجپال کیڈا اے امتی نبی دا تو سنتا ڈسیں دی ڈسا کیڑی سنت ادا پیا کریں دی میں کو ڈس خطیبہ تو پیسے مکیں دی وہ محمد دی امت یا جیبا کٹیں دی محمد دی امت یا جیبا کٹیں دی قریشی یا چشتی تونے قادری ہیں محمدی صداویں ولا عشق تیڈا تو قصہ تک کرنی دا بیٹھا سنے دی اویں بن دکھاویں ولا عشق تیڈا کڈاں تے تو مسلمان تھی گے تو تن کو جلاویں ولا عشق تیڈا کروڑاں دے دل جیتے اجمیر سونے تو کلمہ پڑھاویں ولا عشق تیڈا کروڑاں دے دل جیتے اجمیر سونے تو کلمہ پڑھاویں ولا عشق تیڈا تو ذکر محمد وچیندہ ودا ہیں جڑے تے کو ملوں میلادن پڑھیں دے اوہے پیسے چاہتے یتیمیں تے خرچیں خدا بھی اکھیں دے نبی بھی اکھیں دے کتھاں پیر اجمیر پیسے مکائے وہ ہندو کو مسلم بنے داری حیا ہے جے تیں وچ یا میں وچ ڈسا کیندے نال فیسا مکینداریا کیندے نال فیسا مکینداریا جے دہ دوئے عظمت تا داتا دی دیکھو مزارچ بھی لنگر چلیں دا پیا ہے جے دہ دو اے عظمت تا داتا دی دیکھو مزارچ بھی لنگر چلیں دا پیا ہے تے منگ رزق اللہ تو مخلوق خاطر او ہر ایک کو یارو کھویں دا پیا ہے اے ملا تے عارف دا فرقے کوہاں دا اے ملا کیویں قد کچھیں دا پیا ہے نہ مہر علی ہے اے محکم کلندر اے ملا تا خود کو رلیندہ پیا ہے نبی سائیں دے ممبر دے وارث ولی ہیں اے ملا کو اصلوں وراثت نہ دے وہ اے ذاکر بھی کہو ہیں اے ملا بھی کہو ہیں امانت دے وچے خیانت نہ دے وہ خدا واسطے میں اکھے سا سنے سا اے ملنال اصلوں خطابت نہ سنو نبی سائیں دے متھے قبر وچ جے لگنے اے ملاں دی اصلوں صداقت نہ سنو فقط پیٹ پٹکا اے میزاں کو توڑے فقط پیٹ پٹکا اے میزاں کو توڑے اندی جو زبان دی تراوت نہ سنو تراوت جان دو ترک زبان
اے یعنی پیسے نال تر رہی دی زبان فقط پیٹ پٹکا اے میزاں کو توڑے اندی جو زبان دی تراوت نہ سنو وہ تیریاں چاہتے رقمہ ویندی واٹ کھیسے یتیماں کو دے وہ سخاوت نہ سنو سناوے جڑا واز اللہ دے کیتے تساں مکا دی مکاوت نہیں کرنی یتیماں کو دے وہ غریباں کو دے وہ ایڈے نانگ لڑ دے سخاوت نہیں کرنی یتیماں کو دے وہ سناوے جڑا آواز اللہ دے کیتے تساں مکا دی مکاوت نہیں کرنی یتیماں کو دے وہ غریباں کو دے وہ ایڈے نانگ لڑ دے سخاوت نہیں کرنی جڑا سچ کو سن دے جو برداشت کرتے خدا دا او بندہ حقیقت سمجھ دے ولی ہے او سچا معارف نظر دے محمد دی ساری شریعت سمجھ دے فریدی سعیدی عطے قادری جو نی لالچ کریں دا طریقت سمجھ دے ہوئے یارو ملا چلاوے جے لنگر ہوئے یارو ملا چلاوے جے لنگر او عالم صحیح ہے او سنت سمجھ دے میں شہباز معافی طلب پیا کریں دا جے سچاں سنیمی نصیحت کو سمجھو غلام محمد قبر صاف کر گھن میں کو پڑھا ہوں شریعت کو سمجھو غلام محمد قبر صاف کر گھن میں کو پڑھا ہوں شریعت کو سمجھو میری نظم دا عنوان چندہ